زندگی دے اندر اچھی اعمال کر لینے چاہیے۔ رومی کشمیر میاں محمد بگ صاحب وقت دے متعلق تلقین کر دے آیا کی فرمان دے۔ میاں صاحب فرمان دے اس زندگی دی مثال دینے آیا ہوں۔ آپ فرمان دے نے کئی سیاں پانی نو گئیاں پر کوئی کوئی مرسی بھر کے جینا بھریا سر تے دھریا او پیر رکھن ڈر ڈر کے۔ یعنی اس جہان اندر بڑے بڑے لوگ آئے اچھے عمل لے کے تھوڑے جان گے۔ میاں صاحب فرمان دے کئی سیاں پانی نو گئیاں پر کوئی کوئی مرسی بھر کے جینا بھریا سر تے دھریا او پیر رکھن ڈر ڈر کے۔ تے بھی مثال دے کے سمجھان دن کہندے نے لوئے لوئے بھر لے کڑیے جے تد بانڈا بھرنا شام پئی بن شام محمد تے کر جاندی نے ڈرنا۔ اصلی وطن تا ہوئیے اگلے جہان ال جانا پیڑے جے اچھی عمل کیتے ہوئے پھر قبر دے اندر بچ جاواں گے، حشر دے اندر بچ جاواں گے، چنگے اعمال کر لینے چاہیے۔ نبی پاک فرمان دین قیامت دے دن سب تو پہلے جڑے سوال ہون گے زندگی دے متعلق وہ سوالے ہون گے۔ حضور علیہ السلام فرمان دین حضرت عبداللہ ابن مسعود حدیث دے راوی نے پہلے نمبر تے فرمایا ہو یہ سوال ہوئے گا بندہ اپنی جگہ تو ہل بھی نہیں سکے گا جب تک یہ جواب نہ دے گا۔ یہ سوال نہ دے کلوں پوچھے جان گے۔ پہلا سوال ہوئے گا اپنی زندگی کس کم دے اندر تو گزاریے، زندگی دے اندر کیڑے کم تو کردہ رہے ہیں۔ دوسرا سوال ہوئے گا جوانی کس طرح گزار کے آئے ہیں، کس طرح جوانی گزار کے آئے ہیں۔ تیسرا سوال ہوئے گا مال کتھوں کمایا تے کتھے لایا ہے۔ چوتھا سوال ہوئے گا کہ کتھے خرچ کیتا ہے۔ پنجواں سوال ہوئے گا کہ علم سی تیرے کول کتھے تک اس علم دے اتے عمل کردہ رہے ہوں۔ اللہ دے محبوب علیہ السلام دا اے فرمانے علی شان ہے۔ معلوم ہویا آخرت دے اندر کامیابی دی کنجی کی ہے اس زندگی دے اندر وقت دی قدر کیتی جائے، وقت دی اہمیت نو سمجھیا جائے۔ بے نمازی ہے تے نمازی بن جاؤ، قرآن تو دور ہیں تے اللہ دے قرآن نال پیار کر لے۔ فضولیات اندر وقت نہ ضائع کر، اپنے آپ نو اچھائی دی طرف چنگی راہ لے پاسے اپنے آپ نو لا لے۔ حدیث پاک دے اندر آندہ ہے اللہ دے محبوب علیہ السلام ارشاد فرمان دیں حضرت عبداللہ ابن عباس اس حدیث دے راوی نے پوچھیا جائے گا کہ تینوں دو نعمتاں دتیاں جان کی کیتا ہے تو؟ پہلی نعمت تندرستی، دوسری نعمت فرصت۔ فراغت سی تیرے کل، تندرستی دے اندر کی کردہ رہے ہیں، فرصت دے لمحات دے اندر کی کردہ رہے ہیں۔ علماء کرام فرمان دیں اللہ دیاں نعمتاں دا شکر ادا کر دیا رہنا چاہیے۔ فرصت دے لمحات اندر زبان نال اللہ دا ذکر کر دیا رہنا چاہیے۔ اس زندگی دے متعلق فکر آخرت کرنی چاہیے۔ ایک سورہ حشر دے اندر اللہ رب ذوالجلال ارشاد فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔
اللہ دے محبوب علیہ السلام دے سینہ پاک تے نازل ہونے والی کتاب قرآن مجید کی اعلان کر رہی ہے، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والیو اللہ کو ڈر جاؤ، ولتنظر نفس ما قدمت لغد، پہلے فرمایا اللہ کو ڈر جاؤ، پھر اگے ارشاد فرمایا کہ دیکھو کل واسطے تسی اگے کی بھیجی ہے، اللہ کو ڈرو، ان اللہ خبیر بما تعملون، اللہ نے تھوڑیاں کماں دی خبر ہے، یہ نہ سمجھ تو رات کنج گزار دیں، دن دا ٹائم کتھے گزار دیں اللہ نو پتہ نہیں، ان اللہ خبیر بما تعملون، او قادر مطلق ذات ہے، انہوں ہر چیز دا علم ہے، لکھاں پردیاں دے اندر بھی چھپ جاؤ پھر بھی اپنے آپ نو بچا نہیں سکدا ہو، ہر جگہ تے دیکھ دی او ذات۔ جدوں سیدہ زلیخا یوسف علیہ السلام نو 7ویں کمرے دے اندر لے گئیاں تے 7ویں کمرے دے اندر لے جا کے اوتھے ایک بت پہ آیا سی، سیدہ زلیخا نے کمبل چکیا اس بت دے اوتے پا کے یوسف علیہ السلام ول دیکھ کے کہندیاں میرے حسن وال توجہ کر، فرماندے نے اے کی تو کام کیتا ہے، کہندیاں میں اپنے خدا نو چھپا دیتا ہے، میں اپنے خدا نو چھپا دیتا ہے۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا تو تا اپنا خدا چھپا دیتا ہے، ایک کمبل پا کے میرا خدا تا ہر جگہ تے دیکھ دے، یعنی اللہ دی ذات دے اوپر جن ہستیاں نو یقین سی، پھر اس سے یقین کامل لل دروازیاں والن دوڑے، حالانکہ تالے لگے ہوئے، دروازیاں نو تالے لگے، تالے جب تک توڑن دا انتظام نہ کرے بندہ اس نیت نال دوڑ دا ہی نہیں کہ کھل جائے گا۔ یوسف علیہ السلام نو پتا سی کہ دوڑنا میں اللہ نے اپنی قدرت دا ظہور فرما دینا ہے، بندے دا کم ہے محنت کر دیا رہنا، بندے دا کم ہے محنت کر دیا رہنا، چنگی راہ پاسے توجہ رکھنا۔ نبی پاک شائب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم رسول خدا دے غلاموں اللہ دے محبوب علیہ السلام ارشاد فرماندے ہیں 5 چیزاں تو پہلے غنیمت سمجھو، حضور فرماندے ہیں 5 چیزاں تو پہلے غنیمت سمجھو۔ پہلے نمبر تے فرمایا اپنی جوانی نو بڑھاپے تو پہلے غنیمت سمجھو، آج جوانی ہے اصاب صحیح کام کر دیں، کل ہاتھ کمبن لگ جائیں گے، ہاتھاں دے اندر آسا آ جائے گا، کمر جھک جائے گی، سارے بال سفید ہو جائیں گے، وہ لمحات یاد رکھنے چاہیے۔ جوانی ہے بڑھاپے تو پہلے اپنی جوانی نو غنیمت سمجھ، اس جوانی نو برائی تے نہ گزار، انو چنگی راہ لا، اپنے وقت نو صحیح انتخاب دے مطابق گزار، کیونکہ زندگی دا کوئی پتہ نہیں کس موڑ تے اخیر ہو جائے۔ دوسرے نمبر تے فرمایا صحت نو بیماری تو پہلے غنیمت سمجھو، گل میری نہیں امام الانبیاء دیئے سید الانبیاء دا فرمان ہے، فرمایا بیماری تندرستی نو بیماری تو پہلے غنیمت سمجھ، آج تندرستی ہے کل بیماریاں کے گھیر لین گیاں، لا علاج مرضاں جان گیاں، پھر نماز سجدے ذکر تلاوت اس انداز نال نہیں کر سکدا جی میں تندرستی دے اندر کر سکدا ہے۔ تیسرے نمبر تے فرمایا مال محتاجی تو پہلے اپنے مال نو غنیمت سمجھو، آج مال ہے تیدا صحیح انتخاب کر، کوئی دکھی آ کے سوال کرے انہوں گالا نہ کٹ بئی، جھڑکا نہ مار لی، دکھیاں نو تلاش کر، عزیزاں دے اندر رشتہ داران دے اندر محلے داران دے اندر اپنی عزیزاں نو تلاش، دکھیاں پریشان حالاں نو تلاش کر کے اللہ دے دتے ہوئے مال دے وچوں انہاں دا حصہ بھی کڈ۔ اس لیے اللہ دے محبوب نے فرمایا تیرے کول مال ہے، محتاجی آن تو پہلے مال نو غنیمت سمجھو۔ چوتھے نمبر تے ارشاد فرمایا فرصت دے لمحات نو مصروف ہون تو پہلے غنیمت سمجھو، اللہ دے محبوب دا فرمان عالی شان ہے، فرمایا فرصت دے لمحات نو مصروف ہون تو پہلے حضور فرمان دے غنیمت سمجھو۔ 5ویں نمبر تے ارشاد فرمایا
اپنی زندگی نو موت تو پہلے غنیمت سمجھو. آج زندگی ہے موت آ کے رہے گی. کل نفس ذائقۃ الموت, ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے, مر جانا ہے, ایک نہ ایک دن جانا پینا. سدا رہنی نئیوں بہار کر لے اللہ. پڑھ لو ذرا میرے نال مل کے. سدا رہنی نئیوں بہار کر لے اللہ. اے دنیا دن چار کر لے اللہ اللہ. پڑھ لو ذرا مل کے. سدا رہنی نئیوں بہار کر لے اے دنیا دن چار کر لے اللہ. جان تو پیارے مٹی رل گئے. ماں باپ تے تانا انسان مٹی ڈال دے پھر بھی فکر آخرت نہیں کردا. عزیزاں تے رشتے داراں تے جان تو پیارے مٹی رل گئے. مکھ اولاد ساتھوں لک گئے. مکھ اولاد ساتھوں لک گئے. اے دل لو دیوے قرار کر لے اللہ. سدا رہنی نئیوں بہار کر لے اللہ. سورج چڑھ دے دوپہر ہوندی غروب ہو جان دے, یہ بھی یہی فکر دے کے جان دے. زندگی اسی طرح آغاز ہے, اسی طرح ایک دن زندگی دا سورج بھی غروب ہو جائے گا. سدا رہنی نئیوں بہار کر لے اللہ. نبی پاک صاحب لالاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں, آج وقت دی اہمیت نو سمجھنا چاہیے. اس زندگی دے لمحات نو ضائع نہ کر بینا. حضرت امام شافعی بہت بڑے امام, کتب سیاستہ دیاں اماماں تو پہلے دے امام, دور اول دے بزرگان دے اندر بہت بڑا نام. آپ فرماندے نے میں صوفیاء دے کول بیٹھا, اللہ دے نیک بندیاں دے کول گیا, میں دو چیزاں سکھیاں اللہ دیاں نیک بندیاں دے کولوں, رب دے محبوب بندیاں دے کولوں. امام شافعی فرماندے دو چیزاں سکھیاں. پوچھیا گیا کیڑیاں کیڑیاں چیزاں تسی سکھیاں, سانو بھی ذرا ارشاد فرما دیو. فرماندے نے پہلے نمبر تے اللہ دے نیک بندے فرماندے وقت کٹ دین والی تلوار ہے, وقت کٹ دین والی تلوار ہے. کہندے نے اس گل نے مینوں بڑا فائدہ دیتا ہے کہ وقت دا صحیح انتخاب کر لے, نہیں تے وقت دی تلوار اگر چل گئی تینوں کٹ کے رکھ دے گی. تسی مسجد دے اندر آئے ہو, یہ وقت دا صحیح استعمال ہے. گھر بیٹھے ہو تسبیح پکڑ لئیے درود پڑھن لگ گئے ہو, یہ وقت دا صحیح استعمال ہے. قرآن پاک کھول لئے تلاوت کرن لگ گئے ہو, یہ وقت دا صحیح استعمال ہے. بے جا بازار دے اندر بہ جانا, طرح طرح دیاں گلاں کرنیاں, بے حیائی نظراں چ لے آنی, اس طرح وقت اگر گزارے گا اے وقت تینوں کٹ کے رکھ دے گا. کی جواب دویں گا اللہ دی بارگاہ دی اندر؟ اگر تینوں پوچھ لیا گیا تیرے کول وقت سی, زندگی میں دیتی, نعمتاں تینوں میں دیتیاں, عنایتاں کرم نوازیاں میریاں سن تیرے اوپر, کیوں نہیں میری بارگاہ دی اندر جھکدا رہے ہو؟ کیوں نہیں نماز ادا کردا رہے ہو؟ قرآن دی تلاوت تو کیوں دور سی؟ درود پاک استغفار تو کیوں دور رہے؟ کی جواب دیں گا؟ اس لئے امام شافعی فرمانے میں صوفیاء کول بیٹھا ہو تے اے سکھی اللہ دے نیک بندے کہندے
वक़्त कट देन वाली तलवार है, यानी वक़्त कट के रख देंदा है बंदे नू। इस तो पहले कि वक़्त बंदे नू कटे, वक़्त नू कट्टण दा सोच लेना चाहिए कि किंज वक़्त गुजारना है। अच्छाई दी तरफ, नेकी दी तरफ, चंगे राह वाले पासे, रिज़्क़े हलाल लई निकलना भी इबादत है, चंगी गल करना भी इबादत है, चंगी मजलस दे अंदर बहना भी इबादत है। चंगी जगह ते बह के वक्त गुजारिया कर, सियासी गल्लां दे अंदर अपना वक्त न जाया कर। बई लुडो खेलदियां, ताश कुटदियां, बेहयाई दियां गल्लां करदियां अपना वक्त जाया नहीं करना चाहिए। दूसरी गल इमाम शाफी कहंदे मैं अल्लाह दियां नेक बंदियां कोलों जड़ी सीखी है, दूसरी बात यह है कि अपने नफ्स नू चंगे काम लई मसरूफ कर लो, नहीं तो तुहाडा नफ्स तुहानू बुरी राह वल टोर देगा, पैड़ी राह वाले पासे तोड़ लेगा। अज वक्त है अगर फुर्सत दे लम्हात होण, अच्छी सोच बना लेनी चाहिए, तिलावत कर ले, चंगी बात देख ले, चंगी बात जुबान ते ले। फरमांदे ने अपने नफ्स नू अच्छाई वल मसरूफ कर लो, वरना ये नफ्स जेड़ा है तुहानू बुरी राह वल तोड़ देगा, बातिल दी तरफ ले जाएगा। अल्लाह दे महबूब अली सलाम दे गुलामो बरादरान इस्लाम, ए हजरत इमाम शाफी दे दो कौल ने, कहंदे ने मैं ना तो जिंदगी दे अंदर बहुत ज्यादा इस्तफादा हासिल कीता है। नबी पाक साहिब लौलाक दी हदीस सुन लेना। इस हदीस नू मुहद्दिसीन कहंदे सवा लाख हदीस दे बराबर दा दर्जा है। कली एक हदीस जेड़ी है सवा लाख हदीस दे बराबर दा दर्जा है। केड़ी हदीस? हजूर फरमांदे किसी शख्स दे इस्लाम दा हुसन ये है कि बेमकसद कम्मां नू छड़ दवे, फजूल कम्मां नू छोड़ दिता जाए, ये इस्लाम दा हुसन है। हुण अपने कम्मां गौर करनी चाहिए। अगर ता नमाज पढ़दे हो, रोज कुरान दी तिलावत करदे हो, रिज़्क़े हलाल दे लई मसरूफ रहंदे हो, रिज़्क़े हलाल लई माँ बाप लई दुआवां मंगदे हो, अगर जिंदा नहीं उन्हां दी खिदमत करदे हो, इस तरफ वक्त गुजरदा पिया है ते अल्लाह दा शुक्र अदा करना। अगर जिंदगी दे अंदर इहो जे काम भी ने कि अगर इंसान फजूल जगह ते वक्त गुजार दे, ड्रामे देखदा हो, चुगली गीबत करदे आया ते उस लम्हात नू उन्हां वक्तां नू अपनी जिंदगी तो खत्म कर देना चाहिए, उन्हां दी जगह अच्छा काम कर लेना चाहिए। फरमाया इस्लाम दा हुसन ये है हर बेमकसद काम नू छोड़ दिता जाए। बहुत ज्यादा काम ऐसे बजाय मकसद भी कोई नहीं, उल्टा गुनाह बंदे उन्हां कम्मां तो बाज नहीं आंदे, अपना सरमाया लगा देंदे, लखां करोड़ा रुपया बंदे कुत्तियां दी लड़ाई ते ला देंदे, कबूतरां दी उडार ते ला देंदे, लखां रुपए बंदे कुकड़ां दी लड़ाई ते ला देंदे। ऐसी जगह दे ऊपर करोड़ा रुपया लग जांदा है बेहयाई दे सर्कस दियां कम्मां दे ऊपर। इस पासे अपना वक्त सरमाया दाखिल ना कर, जाया ना कर, अपना सरमाया किसे यतीम ते ला, किसे दुखी ते ला, किसे बेवा दी खिदमत कर, किसे मरीज मुस्तहिक नू दुआई लैके दे, ए अल्लाह और उसदे दीन ते लगे या रब दी राह ते दुखी ते गरीब लोगां ते लगे। इसलिए मुहद्दिसीन कहते हैं एक कली हदीस, हदीस तो हर आला है, एक हदीस सवा लाख हदीस के बराबर का दर्जा रख दिए। अल्लाह दे महबूब दा फरमाने आली शान कि इस्लाम दा हुसन ये है बेमकसद कम्मां नू छड़ दिओ, अपनी जिंदगी दे विचों बेमकसद कम्मां नू निकाल दिओ। लुडो खेल रहे हैं वक्त जाया, ताश कुटदे पे हैं वक्त जाया, की फायदा इन्हां चीज़ां दा? अच्छे काम करदियां जिंदगी गुजारो। ये मैं बकायदा पढ़ी ये गल, एक बहुत बड़े अल्लामा लिख देन इस गल नूं कि एक अंग्रेज़ आया, दौरे हाज़र दी गल है कि एक अंग्रेज़ आया पाकिस्तान ते उन्हें देखा कि फाटक बंद सी ते लोग ना सैकल पटरी दे उत्तों गुजार रहे हैं, मोटरसाइकिल जल्दी जल्दी नाल जिहड़ियां चीज़ां आसानी नाल गुजर सकदियां गुजार रहे हैं। उन्हें कहा यार बड़ी कौम मेहनती है, एडी वक्त की इन्होंने अहमीयत है, थोड़ी देर लिए फाटक बंद होया है तो इन्होंने पटरी तो सैकल लंघाने शुरू कर दिते मोटरसाइकिल। देखा तो सही अगे केड़ी मेहनत ये कर रहे हैं। उन्हें जो गड्डी तो उतर के फाटक के परले पासे देखा तो बांदर का तमाशा होंदा पिया। ये यानी दौरे हाज़र है, सर्कस देख दे घंटे लंघा देना, बांदरां दा तमाशा देख दे, फजूल कम्मां दे अंदर अपना वक्त जाया कर देन।
یہ مختصر جی زندگی ہے، اس نو چنگیاں کماں وچ گزار، یہو جی جگہ تے وقت گزار کہ حشر وچ قبر وچ شرمندگی نہ ہوے، ورنہ زندگی دا کوئی پتہ نہیں، گھڑی چل دی رک جانی، گھڑی چل دی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی، اے وقت اتھے ہی رک جائے گا جڑا اج فضولیات گزاردا ہے، بس زندگی دا ٹائم پورا آ گیا ہے، آ ہن جواب دے، جس مالک نے تینوں زندگی دتی سی انہاں دی عدالت وچ آ جاؤ، گھڑی چل دی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی، تیرے کم سارے رہ جانے، تیرے کم موت نہیں دیکھ دی، اے دے کاروبار دے معاملات مول نہیں دیکھ دی، اے دے بچے اے دی جوانی ہے، اے دا مکان ہے، موت کچھ بھی نہیں دیکھ دی، تیرے کم سارے رہ جانے، تیرے کوٹ امیدان دے ٹہ جانے، تیرے کوٹ امیدان دے ٹہ جانے، گھڑی چل دی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی، نبضاں رہن حکیمان دے ہاتھ پھڑیاں، نبضاں رہن حکیمان دے ہاتھ پھڑیاں، گولی موت دی سینے وچ ٹھک جانی، سنجے محل حویلیاں چھڈ جانے، سنجے محل حویلیاں چھڈ جانے، جنہاں مکاناں نو بندہ اتنی محنت دے نال تعمیر کردا ہے، ایک دن اینا مکاناں چوئی جنازہ اٹھے گا، سنجے محل حویلیاں چھڈ جانے، ڈیرے وچ قبراں دے لا لینے، ڈیرے وچ قبراں دے لا لینے، گھڑی چل دی رک جانی، جدوں چابی عمر دی مک جانی، او بڑی کریم ذات ہے، اج لمحات نو اچھی انداز نال گزار لو، چگے طریقے نال لمحات نو گزار لو، حکیم عبدالحی رحمت اللہ علیہ سیالکوٹ دے بہت بڑے صوفی بزرگ اللہ دی رحمت دا ذکر کر دے ہوئے گل بیان کریا کر دے سن، فرمان دین کہن دین رات دا ویلا سی، ایک چور کسے مکان دے اندر لٹن لی داخل ہویا تے دو بھائی اس مکان وچ رہندے سی، انہاں دی اکھ کھل گئی، چور دوڑے آؤ، او بھی چور دی تلاش گھروں نکلے، چور نو اگے مسجد نظر آئی، انہیں جتی اتاری قیام دی حالت وچ کھڑا ہو گیا کہ کوئی مینوں پکڑے نہ آگے، اے سمجھن کہ کوئی عبادت کردہ پی ہے، دوویں بھائی تلاش کر دے مسجد دے دروازے تے جس وقت آئے، ایک بھائی کہندا ہے او کھڑا ہے چور، دوجا کہندا ہے نہیں اے چور نہیں، اے صوفی صاحب نے، اے اللہ اللہ پہ کر دن، عبادت کر دن، اینی گل کر کے دوویں بھائی اگے چل پہ، حکیم صاحب کہندے نے بندہ بے ذوق نہ ہوئے، بے حیا نہ ہوئے، عمل دی پواں کمی ہوئے، اے جڑا ہے تا چور سی پر ذوق والا سی، گل سن لئی، گل دل تے اثر کر گئی، جدوں دوجے بھائی نے کہا چور نہیں اے تا صوفی ہے، دیکھدا نہیں نماز پڑھدا پیا ہے، چور بھی تہجد پڑھ دل، چور بھی قیام وچ بھلا کھڑے ہوندے، اے گل کناں نال سنی تے رو کے کہندا مولا وضو بھی نہیں کیتا، میں تا ڈرامے لئی کھڑا آیا سی دنیا تو بچن لئی، پر مولا پھر بھی میرے عیب تے پردہ پایا ہے، جے جھوٹا ہی آ کے تیرے حضور کھڑا ہو گیا وہاں، تو میں نو بدنام آن تو بچا لیا ہے، جے میں وضو کر کے صاف لباس پہن کے تیرا شکر ادا کر کے تیرے اگے کھلو جاواں تے کنے رحمت دے دروازے کھول دے گا۔
حدیث پاک دے اندر آندا ہے جنتی بندے بھی اس گل دے اتے حسرت کرنگے کہ کاش جڑا زندگی دا سی وقت ویلے بیٹھیاں گزارے او دے اندر اللہ دا ذکر کیتا ہوندا جنتی بندے حسرت کرنگے جہنم والیاں دی گل تے ایک پاسے رہ گئی جنت والے کہن گے اس لئی وقت دا صحیح استعمال کرو ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ بیان کر دیاں کہندیاں جدوں بھی میری نگاہ حضور دے رخ انور ول گئی ہے لب مصطفیٰ حرکت دے اندر ہویا کر دے دن حضور اللہ دے ذکر دے وچ مصروف ہویا کر دے دن امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی فکر آخرت ہے حضور علیہ السلام اس انداز نال وقت مبارک گزاریا کر دے دن آج سانو وقت دی قدر نہیں ہے ساڈا تو جی معاشرے دی جڑی حالت ہے ولیمے دا ٹائم 12 بجے دا لکھیا ہے تے روٹی 4 بجے کل خانی دا وقت 7 بجے دا دیتا ہے تے او 8 بجے تھوڑیاں جگہ جتے پابندی کرن لگ گئے جو اتنے بھی اسی کر دیں 9 دا ٹائم ہے تو 9 بجے ختم شریف شروع جڑا وقت ہے او دی پابندی ہونی چاہیے ساری رات محفلان تھوڑی جی بعد کر لو جی کوئی خاص نہیں کر سکتا انہاں چیزاں دا خیال رکھنا چاہیے وقت دی پابندی لازم ہونی چاہیے محفل ہے تو رات 3 بجے تک محفلان 10 نعت خان 4 خطیب نے تو وہ جتھے 3 بجے محفل مکے تو جڑے جاندے پہ نماز پڑھن گے فجر نہیں پڑھن گے تو وقت تو ساڑھے بندے خیال نہیں کر دے وقت دی پابندی نو ملحوظ نہیں رکھ دے اے حالت ہے ساڑھے معاشرے میں وہ ایک مولانا ابو نور بشیر بہت بڑے علامہ گزرے بزرگ وہ کہتے ہیں بھی ایک نعت خان ہٹے ہی نہ تے بندہ سامنے ایک ہی رہ گیا وہ کدی ادھر نو جائے تے کدی ادھر نو جائے انہوں کہنے لگا بھی باقی تا چلے گئے نے تسی خیر ہے ادھر سجے کھبے پھری جاندے ہو وہ کہتا میں بندہ لب رہے جنہیں تینوں سدے ہے اس لئی وقت دی پابندی ہونی چاہیے معاملات دے اندر معمولات زندگی وقت نو ضائع نہیں کرنا چاہیے وقت نو اچھی راہ والے پاسے لاؤ فضولیات تو بچاؤ نماز والے پاسے لاؤ نفل پڑھدیاں لاؤ جدو یہ واقعہ تا بڑا طویل ہے اگر انہوں تفصیل نال بیان کیتا جائے جس وقت حضرت اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ ملن واسطے مولا علی شیر خدا اور حضرت عمر آئے نا ملن واسطے تے حضور دا آ کے سلام پیش کیتا بھی اویس تینوں حضور نے سلام بھیجے ہے کیسے لوگ نے جنہوں نے حضور سلام بھیجے نبی پاک کیوں ویسے کرنی نو سلام بھیجی ہے صحابہ کرام پوچھیا سی حضور اویس کی کردا ہے شرح شفا شریف نسیم الریاض جلد 5 میں پڑھیا ہے فرمایا دیاں راتاں قیام وچ گزر دیاں وہ اللہ دے قرآن دی تلاوت کر دیاں اور نفل پڑھ دیاں ویلا کردا ہے اویس دا وقت فضول نہیں سی گزردا اس لئی خواجہ اویس کرنی رضی اللہ تعالیٰ عنہ سلام بھیجیا فرمایا اویس نو جا کے کہنا میرا سلام بھی دے دینا جبہ بھی دے دینا تے اویس نو کہنا میری امت لئی دعا کر دے جنہ وقت دی قدر کیتی انہاں نو سلام بھیجے گے جنہ زندگی نو غنیمت جانیا انہاں لئی تحفے بھیجے گے تے خواجہ صاحب نے فرمایا جدو حضور نے سلام بھیجے تے حضور دی کیفیت کی سی حضرت عمر نال مولا علی نال گفتگو کر دے پین حضرت عمر مولا علی سوال کر دے نظر خواجہ ویسے کرنی تے بھی تسی حضور دا دور بھی پایا تے زیارت لئی کیوں نہیں آئے خواجہ صاحب نے یہ گل ٹال دیتی یہ دا جواب نہ دیتا یہ گل ٹال کے اگلی گل جڑی کیتی او دے چی جواب بھی سی فرمایا اے دسو کہ حضور دے جڑے ابرو مبارک نے اے کس طرح دوروں جدوں دیکھ دے سا کینج دے لگ دے سا ابرو مبارک یہ حضرت عمر اور مولا علی نے سوال کر دیتا ایک لمحے لی خاموش ہو کے گوئی کہندے نے جنہیں نہیں ویکھیا او دے کولوں ہی پوچھ لینے ہیں جنہیں نہیں دیکھیا وہی دس دے حضور دے ابرو جدوں دوروں دیکھ دے سا تے کس طرح دے محسوس ہوندے سن خواجہ ویسے کرنی فرمایا جدوں دوروں دیکھ دے سا حضور دے ابرو مبارک ملے ہوئے لگ دے سی جدوں قریب آ جاندے سن جدا سی وچ ایک تار جی نظر آندی سی اے جدا نظر آندے سن اے او بیان کر رہے ہیں جڑے بظاہر زیارت لئی نہیں گئے مدینہ پاک معلوم ہویا بظاہر پویں نہیں گئے انج حضور نے کئی باری زیارت تو مستفیض فرمایا اگلی گل فرمایا سلام لئی فرمایا ہن تسی بھی آخرت دی تیاری کرنی ہے
تے میں بھی آخرت دی تیاری کرنی ہے، تسی بھی کرنی ہے تے میں بھی آخرت دی تیاری کرنی ہے۔ ہن تسی بھی جاؤ تے میں بھی آخرت دی تیاری کردہ، ہن اپنی ملاقات میدان حشر دے وچ ہوئے۔ جنہاں نو وقت دی قدر سی، جنہاں ہستیاں نے وقت گزاریا ہے، جنہاں نو اللہ رسول دیاں بارگاہ میں حاضر ہون دی فکر سی، آج جڑے ساڑے لمحات نے، جو معاملات نے، اسی اس تو واقف ہاں۔ اپنے وقت نو اچھے انداز نال گزارنا چاہیے، اچھے طریقے نال گزارنا چاہیے۔ اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ۔